بھوسا بھرا ہوا ہے دماغ میں۔ السلام علیکم جی، گڈ مارننگ، کی حال چال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ خوش رہو، آباد رہو، دعاواں چ یاد رکھو۔ نویں تے سبسکرائب کر دیو، اگر آلریڈی سبسکرائبر ہو تے شیئر کر دیو۔ تے اج دے دن دا آغاز ہو گیا ہے، ظہر دی نماز پڑھ آئے آں، گڈ والی مارننگ ہو گئی ہے۔ تے ساڈے پیر صاحب تے ایہناں نوں اینی واری میں آکھیا، پیر صاحب نوں خالی چاہ نہ دیا کرو، بوٹیاں دیا کرو پیر جی، لیکن ایہناں نوں نہیں سمجھ آندی ہے۔ پیر جی، لو ہاں، پیر ہوراں دیاں بوٹیاں وی آ گئیاں نیں۔ پیر ہوراں دیاں بوٹیاں۔ او پیر ہوراں دیاں نہیں بھائی، ہے بھائی پیر ہوراں واسطے بوٹیاں کہ توں گل یار کدھرے ہور لے جانا۔ ہاں جی بھائی سناؤ، طبیعت صحت؟ چاچو اج تے بڑے رنگو رنگ ہوئے ہو، ایدھر ویکھیو ہاں۔ اج انج نہیں لگدا جتیندر نیں۔ اچھا جی۔ ماشاءاللہ۔ چاچو اج پینٹنگ صحیح کرائی جے تساں۔ بھائی مون، تہاڈے وی وال بڑے وڈے ہو گئے نیں، جمت جمت کراؤ۔ وإنك لعلى خلق عظيم. الله رب محمد صلى عليه وسلم، نحن أتباع محمد صلى عليه وسلم، صلاة وسلاما عليك يا رسول الله. صلى الله. اللهم صل على سيدنا ومولانا محمد وبارك وسلم. ہاں جی، یہ ابھی میں نکلا ہوں ولیمے سے اور اب جا رہا ہوں میں جی، یہ دلاور بھائی کی کال آ گئی تھی کہ آ جاؤ، اج KFC تے جیہڑا نا کوئی چکن شکن کھان دا موڈ ہے، تے پیر صاحب وی نال نیں، مطلب حاجی صاحب۔ تے ہن میں جا رہیا واں KFC دی طرف۔ 5 ہو گئے نیں، 4:45۔ تے جا کے سب نال پہلے نماز ادا کراں گے تے اس توں بعد فیر ویکھو کی کھانے آں، یا اوہ آلریڈی کھا چکے ہوندے۔ تے فیر چائے چلے دی، چائے توں بعد جیہڑا رات نوں فیر اک ولیمہ ہے، کیونکہ تہانوں پتہ اج کل شادیاں دا سیزن، تے سیزن وی کوئی اس طرح دا ماشاءاللہ کہ جمعہ، ہفتہ، اتوار، دن چ دو دو تن تن فنکشن ہوندے نیں۔ تے کسے جگہ تے میں پہنچ جانا واں دن چ دو دو جگہ تے، تے سم ٹائمز اس طرح ہوندا ہے کہ صدر صدام صاحب نوں وی بھیج چھڈی دا، صدر صاحب مہربانی فرماؤ، ذرا ٹائم کڈھو، تے کدھرے اپنے مون بھائی چلے جاندے نیں۔ یہ ویلے سارے ادھر بیٹھ کے نا زندگی کے مزے لے رہے ہیں، کوئی پتہ نہیں ہے ان کو دنیا میں کیا ہو رہا ہے کیا نہیں۔ اور دریا بھی سوکھ چکا ہے، خشک ہو گیا دریا، پانی بالکل نہیں رہیا، کیونکہ مہنگائی بڑی زیادہ ہو گئی ہے۔ بس تہانوں کوئی جگہ چاہیدی ہے جتھے کوئی روٹی ٹکر جیہڑا نا کوئی اچھا لبھدا ہووے۔ میں اوہناں نوں اگے پیا نا، ڈبے ڈُبے چک لو، یوٹیوبر آ گئے نیں تے ہن ساڈی خیر نہیں۔ تے یوٹیوبر کی بھائی، تسی ویکھو ہاں ماشاءاللہ۔ اچھا، بند وی پیر ہوراں اگے رکھ لئے نیں۔ ناشتے واسطے رکھے جی سویرے۔ سویرے ناشتے واسطے۔ چاہ نال۔ ہاں جی برو، السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ سناؤ، تیاریاں نیں؟ جی، تیاریاں نیں۔ تے بندے وی دسیا کرو کنے نیں۔ کیہڑے بندے نیں؟ حاجی، ایہہ فیملی فیسٹیول توں علاوہ وی تساں واہوا چیزاں رکھیاں نیں۔ سارے کھا کے تے نہیں لگے رکھ دی ہونی۔ او نہیں نہیں، ایسی کوئی گل نہیں، سارے کھا کے ایڈے تسی جھلے تھوڑی ہو کہ تسی اگے رکھن دیو کسے نوں۔ حاجی جی، ایہہ سگرٹاں دے بارے چ مینوں دسو، ایہہ ڈبی کنے دی ہن؟ ایہہ ڈن ہل دی ڈبی کنے دی لے رہے ہو؟ 550۔ 550 دی، اگے کنے دی لے رہے سو؟ 450۔ یعنی کہ ایہہ صرف 100 روپے ودھیا؟ اچھا، اج کل نا بچے جس طرح رزلٹ پچھدے سن، اوئے تیرا رزلٹ کنا آیا، تیرے نمبر کنے آئے نیں، تیرا کی بنیا؟ اج کل اس طرح ہی مہنگائی اینی ہو گئی کہ لوک اک دوسرے نوں پچھدے، او تیرے والی ڈبی کنے دی ہوئی اوئے، او تیری کنے دی ہوئی ہے؟ یقین کریں، جدوں ساڈی واری آئی تے بدھو رو پیا۔ کل ساڈے نال وی گیم اوہی ہوندی ہے کہ غریباں روزے رکھے تے دن وڈے ہو گئے۔ بڑیاں مثالاں نیں ایہو جیہاں، تساں اگے سنیاں ہونیاں نیں۔ میں جس ٹائم پہنچیا واں KFC تے، تے ایہہ کھا چکے سن۔ اگوں فیر ساڈے نصیب ایسے نیں کہ اگوں کہندے نیں کلیاں کتھے کھاؤ تے اچھا نہیں لگدا انج، آؤ چلیے میکڈونلڈ۔ تے جدوں میکڈونلڈ آئے، اگے ہی سینہ سڑدا سی پیا، ویاہ توں روٹی کھا کے آئے اساں۔ تے ہن اگے رکھ کے لو، اگے وی سڑدے ہو پئے تے ہور سڑو۔ پیر جی، جیہڑا سواد دینا نا تہانوں چاہ نے۔ آپ بوٹیاں تے سانوں سوٹیاں۔ ایہہ ہن جھٹ بہت کھا لینے آں فیر۔ نہیں، آپ تسی اوتھے KFC کھا آئے ہو تے سانوں ہن تسی جیہڑا نا بھائی ایہہ چلاندے ہو پئے، ویکھ لو۔ ایہہ زیادتی ہو جی۔ جی، جی، یہ ہمارے علی بھائی ہیں جی، اور آج کی زینت محفل ہیں۔ یہ فرسٹ ٹائم میرے، نہیں، سیکنڈ ٹائم ولاگ میں آئے ہیں۔ ایک دفعہ علی بھائی نے پارٹی دی تھی تو تب ہم گئے تھے ادھر سالٹ اینڈ پیپر۔ انشاءاللہ پھر جاؤں گا۔ انشاءاللہ، اس لیے بتایا کہ ان کو پتہ چلے کہ بڑا پرانا ہو گیا ہے وہ ولاگ جو نا، اب نہیں ہونا چاہیے۔ ہاں برو، یہ برو واپس جا رہے ہیں ماشاءاللہ سے کل۔ جی ہاں۔ جی ہاں۔ ایہہ لاہنے نیں۔ چلو، اللہ پاک خیر کرے۔ ایہہ لاہنے نیں تے فیر اج بل ای دین دے۔ لاہنے پئے نیں۔ پیر جی، جی۔ کوئی دعا شعا دیا کرو، ساڈی یوٹیوب فیملی جیہڑی ہے نا۔ میرا سب تعارف تسی صحیح نہیں کراندے۔ کیوں نہیں تے صحیح، ہور کنج کراواں بھائی، دسو ہاں بھائی۔ او اچھا یار۔ اچھا پیر جی، کس طرح تعارف کرائیے تہاڈا؟ پیر طریقت، راہبر شریعت، حضرت علامہ مولانا حاجی مرزا محمد محسن سہروردی قادری چشتی دامت برکاتہم العالیہ علیہ رضوی۔ اچھا جی، دسو ہن تسی دسو کس طرح تعارف چاہندے ہو؟ بس ہو گیا۔ ہو گیا ہن؟ تے توں ہن یوٹیوب فیملی واسطے کوئی دعا شعا کو؟ دعا ہی۔ او دسو چھکدے کیوں ہو؟ ہسدے رہن، وسدے رہن، پھسدے رہن۔ واہ۔ تہاڈی صحت ٹھیک ہے؟ سیکرٹری صاحب کر رہے نیں دعا۔ ٹر گئے۔ کرماں دی دعا کر رہے۔ اگے تے چلدی سی کارڈیمم، ہن چلدی اے تویز آلی چاہ، یعنی کہ ٹی بیگ آلی چاہ۔ تے اج کل تہانوں پتہ PSL چل رہیا تے PSL نا، ٹپال آلیاں کوئی پروموشن دتی اے یا اوہناں دی چل رہی اے ایڈورٹائزنگ۔ تے ہن اسی جیہڑا نا ٹی بیگ آلی چاہ لے رہے آں، کیونکہ کارڈیمم دا اصل جیہڑا نا اوہ مٹھا ذرا اسی زیادہ پین لگ پئے ساں، تے اوہدے فیر عادت نا کچھ زیادہ ہی ہو گئی سی۔ سو ہن دیر آئے درست آئے، اوہ کدی کدھرے پی لئی دی اے، لیکن ہن زیادہ تر جیہڑا نا ٹی بیگ آلی چاہ چلدی اے۔ تے باقی ہن اللہ خیر کرے کہ فیر رات نوں ولیمہ اوہ اٹینڈ کرنے آں تے فیر تہانوں دسنے آں کہ کڈا، بلکہ تہانوں پتہ لگ گیا کہ کنا مصروف اج کل جیہڑا نا دن دیہاڑا جا رہیا۔ کیوں جی؟ تے ایہنوں ٹینشن اے کہ مینوں چھڈن جانا نے کہ نہیں جانا۔ ایہہ تے ہن ڈیپینڈ کردا برو کل تے۔ ٹینشن پہلاں کوئی نہیں سی نا۔ خرم صاحب، سناؤ، ٹھیک ٹھاک ہو؟ سوپ پیو، پیو۔ ایہہ جلدی جلدی پیو، اک ہور پینا جے توں۔ او گرمی ہن آئی لوگ۔ روندے کیوں ہو جناب؟ لو، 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 لو۔ اج جیہڑی واری آونی، اوہی لینا نا ہن۔